بیت اطہار دی شان بیان فرمائیے. میرا دل کرتا ہے کہ آج نا دواں شہزادے دی شان عرض کی. سننے تے دل ہے تو بولو سبحان اللہ. سنی دی پہچان ہے نا کوئی کدا ذکر نہیں کرتا وہ دو ہونا کرتا. کیونکہ امام حسن میں اتنا عمر تو 5 دربات پورے نہیں ہوتے. سرکار مدینہ مولا علی سیدہ فاطمہ الزہرا پھر امام حسن سے پھر امام حسین. لہذا دم شہزادے میں ملا کے ذکر یہ صحابہ دی زبانی انشاءاللہ. اللہ کریم نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. اے نبی دے گھر والو رب تے یہی چاہندا ہے کہ ہر ناپاکی ہر پلیتی تواڈے تو دور کر کے تانوں خوب پاک تے صاف فرما دے. جنوں رب پاک کرنا چاہے اور کوئی پلیتی پھر نیڑے لے آ سکتا نہیں. جنوں رب پاک کر دے تے پھر انہاں دی پاکی وچ شک کرے وہ دی پلیتی وچ بھی پھر شک نہیں ہو سکتا. رب نے پاک کرتا ہے. فرمایا اے اہل بیت نبی صلی اللہ علیہ وسلم رب دا ایک فیصلہ ہے. رب نو ایک پسند ہے. رب تے یہی چاہتا ہے کہ تانوں خوب پاک تے صاف کر دے. ہر ناپاکی ہر پلیتی ہر گندگی تواڈے تو دور کر دے تے ایسا پاک تے صاف فرما دے. رب نے جو پاک کیتا ہے تے ایسا پاک کر دیتا ہے جیڑا انہاں پاکاں دے نال لگ گیا رب نے انہوں ہی پاک کر دیا. جیڑا انہاں پاکاں دے نال لگ گیا رب نے انہوں ہی پاک کر دیتا ہے. جناب والا سید ہوئے 15ویں صدی دا تے نا ہوئے بابا حسین بادشاہ سرکار. انہاں دے گھر تے آمن والے نو اے حسین دا نوکر اینج دا رنگ دے کہ انہوں اگے پیچھے ویکھنے دی ضرورت نہ پوے اینج دا پاک کر کے رکھ دے. تے جناب والا جے 15ویں صدی دا سید ہوئے نہ ہوئے پیر سید صداؤ الحسنین شاہ رضوی اجمی